माशाअल्लाह कारी साहब ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਕੋਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਹਿਲੀ ਦਫਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆ ਰਹੇ ਨੇ। ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਬੜੇ ਹੀ ਕਾਲੇ ਪੈ ਸੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਨਾ ਐਂਡ ਤੇ ਅਸੀਂ ਦੁਆ ਕਰਾਣੀ ਹੈ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਆਏ ਨੇ। ਇਹਨਾਂ ਦਾ ਹੌਸਲਾ ਬੁਲੰਦ ਕਰੋ ਔਰ ਸਾਰੇ ਜਾਗਣ ਦਾ ਸਬੂਤ ਦਿਓ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, शाने मुस्तफ़ा, अज़मते मुस्तफ़ा, अज़मते कुरान, हज़रत मौलाना कारी मोहम्मद यकूब फैसलाबादी साहब। इन्नल हम्दलिल्लाह वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह अम्मा बअदु फअऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहल मुज़म्मिल। मेरे उस्ताद जी मौलाना मोहम्मद अरशद बेगम कोटी अल्लाह उनकी जिंदगी च इजाफा फरमाए, अल्लाह बरकत। वो बेलाग तबसरा करने वाले सीने दे साफ हाफिज मोहम्मद इसहाक उकाड़ भी ते मौलाना अरशद बेगम कोटी। मैं चश्मे दीद गवाह है इन्हां लोगां दा कि ये अल्लाह दे वली जे, वली अल्लाह दे। कहन लगे उस्तादां नूं, खतीब एशिया मेरे उस्तादां नूं कहन लगे मौलाना अरशद बेगम कोटी कहंदे ने उस्ताद जी भी खतीब तकरीरा करन लंबा जलसा होवे जिवें अज दा ते तुसी आके आखर ते तकरीर ना करो, मैक ते आन के कुरान पाक दी एक आयत पढ़ दिओ, कुरान पाक दी एक आयत पढ़ दिओ, 20 दियां 20 तकरीरा उसी आयत दे थल्ले आ जांदियां। ऐसे मुखलस लोग भी होंदे ने ना तबसरा करने वाले। सुभान अल्लाह। या अय्युहल मुज़म्मिल क़ुमिल लैला क़ुम क़याम क़ुमिल लैला इल्ला क़लीला निस्फ़हु अविल क़ुस मिन्हु क़लीला औ ज़िद अलैहि वरत्तिलिल क़ुरआन तरतीला। लिखना नहीं आता तो मेरी जान पढ़ा कर, नहीं समझ आई। लिखना नहीं आता तो मेरी जान पढ़ा कर हो जाएगी तेरी मुश्किल आसान। ये भी अगले साल ये भी नहीं होएगा, ऐ फाल्ट भी नहीं होएगा। साढ़े नाल मशवरे नाल चलोगे इंशाअल्लाह कोई फाल्ट सारे ही कट देंगे अल्लाह दे फजल नाल। पूरी जिंदगी खपना नहीं पैना। हाँ जिंदगी असी खपे हाँ, तुहानू नहीं खपना पेगा। इधर देखना जरा, अल्लाहु अकबर अल्लाह अल्लाह। लिखना नहीं आता तो मेरी जान पढ़ा कर हो जाएगी तेरी मुश्किल आसान। पढ़ा कर यार बोलते सही ना, लिखना नहीं आंदा ते की करया कर, पढ़िया कर अल्लाह दे वलिया। लिखना नहीं आता तो मेरी जान पढ़ा कर हो जाएगी तेरी मुश्किल आसान।
پڑھا کر. پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی. لا ریب نہ ختم ہونے والی. لا ریب تیری روح کو تسکین ملے گی. تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر. آ جائے گا تجھے انسان جینے کا کرینہ. تو سرور کونین کے فرمان پڑھا کر. اللہم صلی علی محمد وعلی آل محمد. دل ہی ٹھر جاندہ یقین جاؤ کلیجے ٹھنڈ پہ جاتی ہے. سبحان اللہ. آقا دا نام آوے اگر دروداں دی چھانٹ پائے گا اللہ منہ وچ کھنڈ پا دے گا انشاءاللہ. ادھر ویکھنی قرآن اور صاحب قرآن ایک دو حدیثاں جڑیاں ادھے ادھے گھنٹے دی حدیث پون گھنٹے دی انہاں دا خلاصہ منٹ دو منٹ اندر اگے صاحب قرآن دا ٹچ دے کے. ویسے میں جڑی لوری ہے نا لوری وہ ترسان تڑپان واسطے رکھی ہوئی ہے. لوگ ترستے سنا دیتی جڑی سنانی سی. ہن تے لوگ ترستے نے تڑپتے نے کئی پھڑکتے نے کئی احتجاج کر کے الجھتے بھی تے پھر بھی پھڑکتے کئی پھڑک جاتے ہیں. مطلب قبران چلے گئے جی لیکن بغیر لوری سن دے چھتی کتے لوری نہ میں سنا دا. تے آج اللہ دی مہربانی نال اینج ہوئے گا کہ میں تھوڑی دیر بعد جلے دعا کرنی ہے نا تے جلے تقریر مکانی ہے تقریر تے مکائی ہے جے تو شروع نہیں کرنی. ایک بندہ کہندا ہے آ جڑیاں بوتلاں کول ڈرنک وغیرہ قاری صاحب تسی کدوں دیاں چھڈ دتیاں کھول کے رکھتیاں نے اسی گھٹ بھی نہ پریا. کہندے کدوں دیاں چھڈیاں نے جناب اسی کیا شروع ہی نہیں کیتیاں جناب. جڑی شروع کریں گے تو تقریر مکے گی نا شروع ہی نہیں کرنی. اللہ ادھر ویکھنا توجہ فرمانا. قرآن اور صاحب قرآن آخر اندر ایسی بہار لگ جائے اللہ دے کلام دی. سبحان اللہ. ادھر ویکھنا تسی میرے نال بہتے پڑھے ہوئے ہو ہن قرآن سنو تے لطف اندوز ہو جاؤ بس. ہاں جی مسئلے سارے جان دے ہو تسی اللہ دی مہربانی نال. ادھر ویکھنا فرمایا جی ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد کہہ دو اچھی آواز نال کہہ دو صلی اللہ علیہ وسلم. انج نہیں ہونا تھے او آکھو درود پڑھو آکھو صلی اللہ علیہ وسلم. لو اپنے سارا نکلے تے اگلے یہ تھے انج نہیں ہونا اللہ دی مہربانی نال. ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد. واہ جی واہ سوڑیو اللہ تواڈے تے آسمانہ تو راضی ہو جائے. اللہ فرمائے جاؤ پیارے میرے محبوب تے پیارے انداز نال درود پڑھ دیو تواڈے واسطے جنت دے 8 بوئے کھول چھڈے نے. جی میرے پیارے ویر ابو داؤد شریف دی صحیح سند نال حدیث ہے میرے نبی سونے فرمایا زین القرآن باصواتکم. قرآن مجید اپنی آوازاں نو بنا سوار کے پڑھیا کرو. انداز نال بے چسا قرآن پڑھنا غلط جے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا گھور حدیث آ گئی. آپ نے فرمایا حدیث بخاری شریف دی لیسا مننا والی. آپ نے فرمایا لیسا مننا لمن لم یتغن بالقرآن. فرمایا او بندہ جڑا قرآن مجید نو طرز نال ترنم نال نہیں پڑھدا. کیوں جی غنا ہے جی غنا نال یعنی ترنم نال نہیں پڑھدا. لیسا منا وہ ساڈے وچوں ہی نہیں ہے.
اللہ اکبر. ادھر بخاری اور مسلم دی ایک اور حدیث آ گئی جے. میرے نبی دا صحابی اسید ابن حضیر ایویں کہندے نے میں اپنے گھر دے اندر تہجد دی نماز دے اندر سورہ بقرہ دی تلاوت کر رہا, اچانک میرا گھوڑا میرے کول بنیا ہویا اچھلدا بدکدا ہے. مینوں خطرہ لائق ہویا کدرے میرے بچے یحییٰ نو جڑا میرے کول لیٹیا ہویا ہے ایویں سما تل روند کے نہ ڈل لنگ جائے. کہندے نے تلاوت بند کیتی, اگیوں پچھیوں سجیوں کھبیوں نظر ماریاں, کچھ نظر نہ آیا. کہندے نے جناب ایویں آسمان بنے ویکھیا ایک چھتری نما ستاریاں دا جھنڈ صاحبان بادل نما ایدے اندر ستارے جگمگ جگمگ کر دے نظر آئے. کہندے نے تلاوت دوبارہ بھی انجے شروع کی تھی, گھوڑا اور اچھلدا ہے. میں تلاوت بند کر کے ویکھیا بدل دا ٹکڑا پہلے نالوں قریب نظر آیا, ستارے اگے نالوں بد روشن نظر آئے. بس اتا ویکھنا تے ویکھدیاں ویکھدیاں غائب ہو جاندے نے. اللہ اکبر. تیسری مرتبہ انج لگیا جویں گھوڑا میرے بچے تے آئی چڑھیا ہے. کہندے نے جلدی نال تلاوت بند کر کے اتا ویکھیا گھوڑا تے تھم گیا. میں ویکھیا تے بدل دا ٹکڑا جھنڈ چھتری نما ستاریاں دا آہستہ آہستہ اتا ہوندا نظر آ رہا ہے. ویکھدیاں ویکھدیاں میری نظراں تو اوجھل ہو گیا. تے نے تلاوت بند کر دیتی. سویر ہوئی, اللہ دے نبی کو لے جا کے میں عرض کیتا, آقا فرما دے نے اسید تلاوت جاری رکھ دیو, تلاوت جاری رکھ دیو. سونیا مینوں معصوم جان تے ترس آ گیا, بچے دی جان لیندا ہے. تلاوت بند کیتی. اے جھنڈ ایویں ویکھدیاں ویکھدیاں میریاں نظراں تو اوجھل ہو گیا. میرے نبی حضرت علامہ احسان رحمت اللہ علیہ دے بقول میرے علامہ احسان دے الفاظ نے, اللہ دے نبی نے فرمایا اے اسید وہ باطل کا ٹکڑا تو نہیں تھا, وہ تو تیرے رب کی رحمت تھی جو تجھ پہ سایہ کرنے لگی تھی. جی جی وہ جگمگ کرتے ہوئے ستارے نہیں تھے, وہ تو اللہ کے فرشتے تھے, تیرا قرآن سننے آئے تھے. اللہ اکبر. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سننا, میرے نبی نے فرمایا لو قرأت لأصبحت. او سونیا اسید اگر تو تلاوت کرتا رہندے ہو تے چڑھ جاندا. لیا فرمایا ينظر الناس الیہا, لوگ اپنی آنکھاں نال فرشتیاں نو ویکھ دے. حدیث دا آخری جملہ تے کمالاں کھو گئیاں. لا يتوارى منہم, فرمایا وہ فرشتے تمہاری آنکھوں سے چھپ نہ سکتے. اللہ اکبر. اللہ اللہ. اس واسطے میں عرض کر رہا سا سونیا قرآن اور صاحب قرآن. اللہ اکبر. میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اللہ کریم نے جدو حکم ارشاد فرمایا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ, سونیا جدو فارغ ہو جایا کرو فرضی نماز تو فارغ ہو جایا کرو فرضی تبلیغ تو فارغ ہو جایا کرو فرضی جہاد تو اتنی نفلی عبادت کریا کرو, اپنے آپ نو تھکا دیا کرو. اس حکم تو بعد میرے نبی ساری ساری رات عبادت اندر مشغول اور مصروف رہنے لگ گئے. ایڈے ایڈے پیر سوچ جانے. میرے نبی نو اللہ سونے فرمایا سونیا میں تے آکھیا سی فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ, اپنے آپ نو تھکا دیو. اے تے نہیں آکھیا سی سونیا مکائی دیو, تُسی تے اپنے آپ نو مکان تے اتر آئے ہو. اللہ نے فرمایا یا ترجمہ سنا تے بات آخر تے آ گئی یا ایوہ المزمل, ایک کملی ہونے والے پیغمبر قم اللیل الا قلیلا. سونیا قیام کریا کرو, تھوڑا قیام کر لیا کرو. حالانکہ قلیل تو سننا ایک نکتے دی بات آ گئی, قلیل تو مراد تھوڑا ہی ہویا کردا ہے. پھر اللہ نے اگلی پوری آیت قلیل دی وضاحت اندر کیوں کی تھی نسبہ او انقص منہ قلیلا.
ترتیلا ادھی رات نالو تھوڑا یا تھوڑے چوں بھی تھوڑا وضاحت کیوں آئی یہ اللہ قلیل تے گل مکا دیندے اللہ میرے نبی دے شوق ذوق نو سمجھ دے سن کدھرے میرا پیارا محبوب قلیل تو مراد 5-7 گھنٹیاں دا قیام ہی نہ سمجھ لین اس واسطے اللہ کریم نے آکھیا سونیاں نصفہو ادھر ویکھو قلیل دی وضاحت ہو رہی نصفہو ادھی رات او انقص یا او دے لالو کھٹ منہو او دے وچوں وی یعنی تھوڑے چوئی قلیلا تھوڑے چوئی تھوڑا سوئیدہ ہون جڑا عوامی نہج دا ترجمہ اے بنے گا سونیاں ایتا تھوڑیاں پڑھ لیا کرو وقت تھوڑا لا لیا کرو لیکن وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا ٹھہر کے مزے لے لے کے مزے دے دے کے لطف لے لے کے لطف دے دے کے ترجمہ ورتل القرآن ترتیلا ہن صاحب قرآن اندر بڑا کچھ سی لیکن آؤ آج کی ہے نہیں جی نہیں تو 3 گھنٹے اور لائی رکھو بغیر پانی دے چلنا ہے کام اللہ دے فضل نال انشاءاللہ ہر 5 منٹ بعد میری آواز ڈبل ہوئے گی انشاءاللہ میرے اللہ دیا توفیقہ نے ادھر ویکھنا میرے پیارے ویر آج پھر بغیر تمہید دے لوری پڑھ دیا میری تمہید ہی ایڈی لمبی ہو جاندی ہے ہاں جی ادھا گھنٹہ تے میں تمہید بننا تے لوری سنان دا پھر لطف آندا ہے بغیر تمہید تو لوری کا دی آج بنی ہے تمہید اللہ خیر ہوئے اج لگدا تسی نہ جاندے آج اسی کہنے کدھرے لو تسی لڑدا راہ نہیں رہا ادھر ویکھنا ذرا تمہیداں کوئی نہیں آج جناب چل سو چل ہاں جی دیندی سی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد فرما کے اے بخائی جورے دے اے جور ماڑے جے بخائی آج پلیا لانیاں نہ شروع کر ماڑی جی آواز نو چپ دے ذرا پتہ لگے لوری پڑی جا رہی ہے ماشاءاللہ ادھر ویکھے نا بس ایتھے کے رکھی دا دیندی سی لوری شیما پہلے گلی جڑ مار کے رکھ دیتی مینوں کی پتا تو اینو ایڈا گال گھٹیا پیا اللہ خدا دا نام منیا کرو ایڈی ڈنڈی نہ ماریا کرو ورنہ پھر مولوی منظور صاحب دا ڈنڈا تانوں پتہ ہے نا وہ تواڈے اوتے آن کے کھڑا ہو جاتا ہے مولوی منظور میں چھڈ کے جلال پور پھٹیاں ہاں جی وہ اوتے جا کے چلا گیا وہ سپیکر تے اتنا اچھا سپیکر میں 2.5 گھنٹے مولوی صاحب 5 منٹ بعد ہی ڈنڈا جڑا پھڑیا سی نا وہ میک چھڈ کے تے او سپیکر والے دے اوتے جا کے جے مارن لگیا لوکاں نے چھڑایا ہاں جی اس واسطے ڈنڈے تو ڈریا کرو ہاں جی اسی پیار دیا بولیاں سمجھ لیا کرو ادھر ویکھنا ذرا دیندی سی لوری شیما اج سکی لوری تو سنا دینی ہے ورنہ تمہید بن دے تے گلی ہوندی لوری اج اللہ لو اوے تواڈے مولوی صاحب اوے حقیقت مولانا محمد اسحاق بھٹی صاحب تے جان دے نے گلی سکی کینوں کہندے نے حد ہو گئی تانوں نہیں پتہ لگنا قصوریو اللہ تعالی تانوں سمجھ دے وے ہاں جی اے ویکھو فوری طور تے سمجھ گئے پتہ نہیں ہن کیڑا بندہ سمجھدا ہے انہاں دی بولی کہ یا کلا ہی سردار ہے اے اللہ اکبر دیندی سی لوری شیما جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد فرما کے جھولا جھلاندی نالے منگدی دعاواں اللہ دے ہی نام لکھ دے میری آساواں مانے جوانی لمی عمر پاک دیندی سی لوری شیما بھیڑا جھلاون جھولے ویرے نے سج دے بھیڑا نو ویر کنے پیارے نے لگ دے شیما دا پیار دساں ذرا لوری سنا کے او کہ یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی ربی ربی
یا ربی ابقی لنا محمد، یا ربی ابقی لنا محمد فرما کے دیندی سلوری شیما اپنے ویرے نو کلیجے نال لگان دیئے، عربی زبان دے جملے بول دیاں نے، کہاں دیاں نے حاذا خلی لم تلد امی، کہندیاں نے میرا اے ویر مینو بڑائی پیارا ہے، بھاویں نہ مانے جمعہ بھاویں نہ مانے۔ اللہ اکبر، اللہ ویکھو جی مجمع چ بھی ایک بندہ اللہ دا ولی آ گیا، ہن تسی سارے رل کے مولانا صاحب نو یہ دا مطلب ہے مارو گے۔ یعنی ایڈی بڑی غلطی پہلے پٹی صاحب نے کیتی ہے جی، پھر بزرگاں نے کر لی، ہوئے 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 سارے کوڑ کھولے طرح تے بندے ویکھدے نے۔ بھائی جنوں زیادہ پریشانی ہوئے نا وہ میرے کو اور پیسے لے کے نا سارے بانٹ لو، وہ بندے آپس میں بانٹ لین، اللہ دی مہربانی ہے۔ ایک ہی ہے یار، یہ تو صرف پیار دی گل ہے، خوش ہویا کرو۔ آپ کچھ کرن جو کا بندہ نہ ہوئے نا، کوئی نیکی دا کام کردا انہوں ویکھ کے خوش ہو جاوے، بس چلو نیکی جسا پہ جاندا ہے انہیں نال ہی۔ ادھر ویکھنا ذرا، ادھر ویکھنا، کہندیاں نے میرا اے ویر مینوں بڑائی حاذا خلی بڑائی، میرا اے ویر حاذا اشارہ قریبے، میرا اے ویر مینوں بڑائی پیارا ہے، بھاویں نہ مانے جمعہ بھاویں نہ مانے جمعہ پر تاویں ہمارا ہے۔ اتنے جملہ مفقود سی، یعنی استاداں نے لکھیا میرے تک نہیں پہنچ پایا، میں اپنے آپ ہی گانڈا ٹانکا لا چھڑیا، میں کہا کھچ دی یہ ڈوری ویرا کدی جھولے وچ پا کے دیندی سلوری شیما، اگے کہندیاں نے ولیس من نسل ابی وعمی، ایدہ ترجمہ سنے آجے رائے ونڈ تے پاسی ہو، نسلہ بلا انصاف ہویا یا نہیں ہویا، نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، اسیت تامی جندڑی ایدے نہ لائی، لٹ لئی خدائی پیار ایدے نہ لا کے، کاریاں نو پتہ ہے سکتا سکتے دمان آئے، جس طرح عربی اندر وَقِيلَ بَنْ راق، من تو با سکتا، یعنی سا نہ ٹوٹے آواز رکے، سا نہ ٹوٹے، جی قِيلَ مَنْ راق، اس طرح پنجابی اندر سکتا آگیا جے، یعنی نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، حسیت تامی جندڑی ایدے نہ لائی، ٹوٹ لئی خدائی پیار ایدے نہ لا کے دیندی سلوری شیما۔ اگلی بات گال سنے آجے میرے کولو جڑے جملے لکھے گئے، میں کیا کہندی شیما ویرے مل نہیں لب دے، نہیں لب جاندے، ایک ہو جیاں ہڈیاں دکانات سپر سٹور بکالے نہیں جے بڑے، یہ تو پیسے نال ملوک دے ویرے لب جان۔ پھر ادنا طالب علم نے شیما دا تخیل بیان کیتا ہے، میں کیا کہندی شیما ویرے مل نہیں او نہیں مل نہیں لب دے، اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے، دولت خدائی لبی ویر جھولی وچ پا کے دیندی سلوری شیما۔ اگے شیما کہندیاں سورج نو مات کردا چہرہ میرے ویر دا، سورج نو مات کردا، سورج نو مات کردا، یہ ایدہ ترجمہ ہے۔ اور فرمایا یا ایوہ النبی انا
أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. یہ ترجمہ جے ہنیاں سورج نو مات کردا سراج منیر، آسمان والا سورج نہیں سراج منیر. آمنہ دا لال حضرت عائشہ دا سورج سونا محمد، اے سراج بہاج آسمان والا سورج. او تے غروب بھی ہو جاندا ہے، طلوع بھی ہوندا ہے، بدلا پیچھے چھپ جائے، دھنداں دے وچ دو چار دن نظر نہ آوے، لیکن اے سراج منیر اے سورج امی عائشہ دا طلوع تے ہویا ہے مگر غروب ہوئے گا ہی نہیں. اس واسطے جملے لکھے گئے کیا کہندیاں نے سورج نو مات کردا، سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا، میرے بدر منیر دا دولت خدائی لٹی نظراں ویرے تے پا کے دیندی سلوری شیما کہندیاں نے والضحا چہرہ بینو میرا یہ ویر جے مینو عطایا بیرا میرے رب قدیر جے. میں تے لکھے پائیاں نے تھما شیما ویرا فرما کے دیندی سلوری شیما. اس سے وزن تے میں اپنے جذبات دا اظہار کیتا کہ نبی محمد لوکو ساڈا اے پیر جے، نبی محمد لوکو ساڈا اے پیر جے. ایک فوجی حبیب کہندا ہے نبی پاک تو ہمارے بھی ہیں. میں نے اس دن پتہ لگیا کہ بڑے دنوں دا میرا واقف ہے، کئی سالاں دا تقریراں میریاں سندا، میں نے اس دن پتہ لگیا یہ مسلک بریلوی دا کہندا نبی پاک ہمارے بھی ہیں. میرا جملہ سن کے نا میں کہندا نبی پاک ساڈے بھی نے. میں آکھیا تسی بھی تے ساڈے ہی ہو، انج لوکاں نوں نال رلانے ہاں بس پھر ساڈے ہی ہو کے رہ گئے اللہ دے فضل نال. نبی محمد نہیں گل بڑی تہاڈی طرف گل صفر تو گئے. نبی محمد ہاں نبی محمد لوکو ساڈا اے پیر جے، نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے. میں لکھیا پائیاں نے تھما کاری محمد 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 کہلا کے دیندی سلوری شیما نالے درود پڑھوا کے لائیاں نے چھڑیاں کاری نالے قرآن سنا کے دیندی سلوری شیما. میں کہا میرے یا اللہ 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 میرے یا اللہ اے جو شیما دی لوری تیرے یا بندیاں تیرے فضلوں ہی جوڑی. استاد شیر دا کمالیت دی استاداں جوڑی ادھی میں ادھے جملے میرے تو جڑ گئے ہیں جی تیرے یا بندیاں تیرے فضلوں ہی جوڑی. ان کردائے منتاں کاری عرضاں سنا کے کر لے قبول پیرا رحمت دا پاکے. آنکھو آمین. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم. ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ. اللہ اپنی رضا رحمت نال سڑی دنیا آخرت بہتر بنا. یا اللہ بیماران شفائے کاملہ عجلہ عطا فرما. جڑے فوت ہو گئے نے میرے محمد اسحاق بھٹی صاحب، میرے بھائی محمد یعقوب بھٹی صاحب، انہاں دی والدہ ماجدہ اللہ انہاں دی مغفرت فرما. اللہ سنیا میرے والدین جنہ دے والدین بھینا بھائی عزیز و اقربا جو فوت ہوئے سب نو بخش دے. اللہ سارے نو بیماراں نو شفائے کاملہ عجلہ عطا فرما. بہت زیادہ بیمار ہے، گردیاں دا مسئلہ ہے جی. بیٹی بھانجی ساڈی بھٹی صاحب ہوراں دی ساڈی بھی بھانجی ہوئی. اللہ تعالیٰ اپنی رحمت نال انہاں نو صحت اور تندرستی عطا فرما.
یا اللہ ਹੋਰ بھی بیمار ہسپتالاں چ گھراں چ یا جلسیاں دے وچ اس پنڈال چ موجود نے یا جناب مسجداں دے اندر نے جتھے کتھے بھی بیمار عورتاں مرد چھوٹے بڑے اللہ سارے نو شفاواں عطا فرما اللہ ان مراکز نو ان دین دے کماں نو اللہ قیامت تک قائم اور دائم رکھی میرے محمد اسحاق بھٹی صاحب میرے پیارے ویر انہاں دی اتنی محنت اتنی کاوش انشاءاللہ اللہ دے فضل نال اللہ دی توفیق نال اگلے سال اللہ دی مہربانی نال اے دعا دے ٹائم تک اے پنڈال چ کوئی دل ترنے دی جگہ نہیں ہوئے گی انشاءاللہ اللہ دے فضل نال یہ پکی بات ہے اللہ دی دعا اگر مینوں اللہ نے زندگی دیتی تے میرے کہن تے بھٹی صاحب اگر چل پے تو انشاءاللہ دعا دے ٹائم تک ایک بندہ بھی نہیں ہلے گا انشاءاللہ اور بالکل پنڈال سارا بھریا ہوئے گا پھر 20 30 50 دے گا معمولی جی بات ہے پھر انہاں انتظام کرنا پینا ہے تانوں الحمدللہ اللہ سونیاں یہ توفیقاں دتیاں نے اللہ انہاں نو قبول و منظور فرما جتنے دوست تشریف لے آئے نے اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما اللہ سارے نال راضی ہو جا شرمندیاں نہ کر ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي